کلمہ آقا دا پئی دنیا پڑھ دیے دل میرے آقا دا امت دا درد دیے کلمہ آقا دا پئی دنیا پڑھ دیے دل میرے آقا دا امت دا درد دیے سنیا جو بڑا سونا جملہ آ گیا دل ٹھر جائے گا سارا جگ جان دائے آقا دا شان سنا سارا جگ جان دائے آقا دا شان سنا آپ دے دل یوتے آیا رب دا قرآن سنا اب بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں مقرر شیر بیان واعظ خوش الحان حضرت مولانا ظہیر احمد ظہیر صاحب کو کہ وہ مائک پہ آئیں اور قرآن و حدیث کی روشنی میں اظہار خیال فرمائیں اور میں گزارش کروں گا محترم جناب قاری حبیب الرحمان سے کہ وہ بھی آگے اسٹیج پہ تشریف لے آئیں کیونکہ علماء اسٹیج پہ ہی اچھے لگتے ہیں اللہ رب العالمین علماء کی حفاظت فرمائے اللہ تعالیٰ ان کے علم میں عمل میں برکات نازل فرمائے آمین دعوت خطاب دیتا ہوں مولانا ظہیر احمد ظہیر صاحب کو بسم اللہ الرحمن الرحیم وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ نَزَلَ بِهِ الرُّوحُ الْأَمِينُ عَلَى قَلْبِكَ لِتَكُونَ مِنَ الْمُنذِرِينَ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ساڈا تاں اللہ ہی سہارا کافی ہے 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 اساں نہیں کدرے جانا اساں نہیں کدرے جانا ساڈا نہیں ہور ٹکانا سانو تے مولا دا دوارا کافی ہے ساڈا تاں اللہ ہی سہارا کافی ہے ساڈا تاں اللہ ہی سہارا کافی ہے ہوئے لوکاں کئی داتے آپ بنائے نے رب نو چھڑ کے تھاں سر جھکائے نے ہندا جو خود محتاج چلدا نہیں اس دا راج عقل منداں لئیے اشارہ کافی ہے ساڈا تاں اللہ ہی سہارا کافی ہے ساڈا تاں اللہ ہی سہارا کافی ہے ساڈا تاں اللہ ہی سہارا کافی ہے اساں نہیں کدرے جانا ساڈا نہیں ہور ٹکانا سانو تے مولا دا دوارا کافی ہے ساڈا تاں اللہ ہی سہارا کافی ہے اوے رب دے سوا اساں سجدہ کسے نو نہیں کرنا رب دے سوائے اساں سجدہ کسے نو نہیں کرنا حجرہ شجرہ کولوں بالکل نہیں ڈرنا حجرہ شجرہ کولوں بالکل نہیں ڈرنا اوے شرکاں دے وچ نہیں وڑنا شرکاں دے وچ نہیں وڑنا اساں نہیں ایتھے ترنا سانو توحید دا کنارہ کافی ہے سارے آنکھو سبحان اللہ
ساڈا تاں اللہ ہی سہارا کافی ہے، ساڈا تاں اللہ ہی سہارا کافی ہے۔ اوے اساں تاں تکیا جدوں دا کملی والا اے، اوے اساں تاں تکیا جدوں دا کملی والا اے، اساں نہیں منگیا ہور ثبوت حوالہ اے۔ مدنی دا جوڑ کوئی نہیں، مدنی دا جوڑ کوئی نہیں، ہوراں دی لوڑ کوئی نہیں، ساڈیاں اکھیاں دا تارا کافی ہے۔ سارے آکھو سبحان اللہ۔ ساڈا تاں اللہ ہی سہارا کافی ہے، ساڈا تاں اللہ ہی سہارا کافی ہے۔ اساں نہیں کدرے جانا، ساڈا نہیں ہور ٹکانا، سانو تے مولا دا دوارا کافی ہے۔ ساڈا تاں اللہ ہے سہارا کافی ہے، بولو ساڈا تاں اللہ ہے سہارا کافی ہے۔ انتہائی عزت ادب احترام دے لائق بزرگو دوستو عزیز بھائیو، قابل صد احترام علماء کرام، میری دلی دعا کہ اللہ ذوالجلال ساڑی حاضرینوں اپنی بارگاہ اقدس و اطہر اندر قبول و منظور فرمائے، اور ساڑے مل بیٹھنے نو اللہ سونا ساڑے ساریاں واسطے دنیا آخرت اندر نجات کامیابی عزت دا باعث بنائے۔ بالکل مختصر وقت واسطے جنہ ٹائم میں ملیا ہے اور جڑے موضوع تے مینوں حکم ملیا ہے انشاءاللہ اسے موضوع تے گفتگو کرنی ہے۔ دعا کرو اللہ پاک مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ لوگو بڑا خوبصورت موضوع آپ سرکار دی شان دا، نبی پاک دی سیرت دا، وہ کتنا خوبصورت موضوع ہے، ذرا سنو گے تو انشاءاللہ تواڈے چہرے ایمان دی چمک نال انشاءاللہ چمک جان گے اور تواڈے چہریاں تے مسکراہٹ آ جائے گی۔ لوگو میرے نبی دا ہاتھ بھی سونا، میرے نبی دا چہرہ بھی سونا، میرے نبی دیاں اکھاں بھی سونیاں، میرے نبی دے رخسار بھی سونے، میرے نبی دی زبان بھی سونی، میرے نبی دے بازو بھی سونے۔ توجہ کریا جے، میرے نبی دا سینہ بھی سونا تے میرے نبی دے سینے اندر جڑا رب نے دل رکھیا وہ دل بھی بڑا سونا ہے، دل مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ یہ موضوع سماعت کرو بڑے پیار نال، بڑی محبت نال۔ اللہ نے میرے نبی دے دل نو کتنا سونا بنایا ہے، کتنا خوبصورت بنایا۔ تھوڑا تھوڑا اپنی جگہ تو ہلو تے میرے والے قریب ہو جاؤ، تھوڑا تھوڑا جڑے باہر والے بھائی نے وہ بھی اٹھ کے اندر آن دی کوشش کرو انشاءاللہ۔ اللہ دے فضل و کرم نالے جڑی مسجد باہروں اینڈ تک انشاءاللہ فل ہو جانی ہے جلد انشاءاللہ۔ حالے تے ابتدا ہے تے تھوڑا تھوڑا قریب ہو ماشاءاللہ، ادھروں بھی سجوں بھی کھبیوں بھی سامنےوں بھی جڑے میرے ویر باہر بیٹھے نے اندر تشریف لے، جڑے علماء کرام نے آ کے سٹیج تے بیٹھو، آ جڑی جگہ خالی ہے پر کر دیو ماشاءاللہ۔ اللہ تعالیٰ تنوں جزائے خیر دے۔ نبی پاک دی سنت ہے، نبی پاک دی تعلیم ہے کہ جو خطیب ہوئے وہ دے قریب قریب ہو کے بیٹھنا چاہیے۔ اللہ تعالیٰ آنا قبول و منظور فرمائے۔ میرے نبی دا دل کتنا سونا ہے، انشاءاللہ یہ موضوع سنو۔ میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے نبی دا دل اتنا سونا ہے کہ رب نے قرآن محفوظ کرن واسطے میرے نبی دے دل دا انتخاب کیتا ہے۔ سبحان اللہ، رب نے قرآن اتارن واسطے میرے نبی دے دل دا انتخاب کیتا ہے۔ قرآن سنیا جے میرے اور تہاڈے محبوب پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے نازل خان والا رب دا قرآن سچا ہو میاں، رب دا قرآن سچا۔ فرمایا وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ نَزَلَ بِهِ الرُّوحُ الْأَمِينُ اللہ قلبک لتکون من المنذرین۔ اللہ فرماندے نے کائنا دے رہنا لیو، اے جڑا میرا سونا قرآن ہے، سونا قرآن ہے، اے جڑا میرا پیارا قرآن ہے۔ اللہ فرماندے نے اینو میں رب نے آپ بھیجے ہے۔ اللہ فرماندے نے لے کے جبریل آیا ہے تے یا اللہ کتھے آیا؟ اللہ فرماندے نے اللہ قلبک لتکون من المنذرین۔ اللہ فرماندے نے میرا قرآن میرے سونے مصطفیٰ دے دل تے نازل ہو جائے۔ میں قربان جاواں لوگو، میرے نبی دا دل کتنا سونا ہے کہ میرے نبی دا دل قرآن والا، قرآن دی محبت والا، قرآن دی حفاظت والا، میرے نبی دا دل قرآن دے پیار والا۔ دعا کرو اللہ ساڈے دلانوں بھی قرآن والا بنا دے۔ سارے آکھو آمین۔
اللہ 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 میں قربان جاواں جلدی صحیح ہو جائے گا نا انشاءاللہ لو جی ماشاءاللہ دعا کرو اللہ تعالیٰ اے جڑے علماء نے نا انہاں دا آنا اور جتنے منتظمین نے انہاں دیاں محنتاں اللہ قبول فرمائے یہ جلسے سوکھے نہیں ہوندے جناب والا بڑیاں محنتاں کرنیاں پوندیاں نے پوچھو رانا حفیظ اللہ صاحب کولوں کنیاں انہوں نے محنتاں کیتیاں تے تسی آئے ہو تے تہاڈا بھی ماشاءاللہ احسان ہے نیکی ہے اللہ قبول فرمائے اللہ اللہ میں قربان جاواں سمندری دے رہن والے آ میرے نبی دا دل کتنا سونا ہے میرے نبی دا دل قرآن والا ہے میں نہیں کہہ رہا رب دا قرآن کہہ رہا ہے میرے اور تہاڈے محبوب پیغمبر دے سینہ پاک تے نازل خان والا رب دا قرآن سچا فمیاں رب دا قرآن سچا فرمایا وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ نَزَلَ بِهِ الرُّوحُ الْأَمِينُ عَلَىٰ قَلْبِكَ لِتَكُونَ مِنَ الْمُنذِرِينَ میرے محبوب پیغمبر فرماندے نے او کائنات دے رہن والے ہو جدوں میں نماز پڑھا رہا ہوں تے نماز اندر جدوں میں قرآن پڑھ رہا ہوں تے میرا دل کردا ہے میں قرآن ہور پڑھاں میرا دل کردا ہے میں قرآن زیادہ پڑھاں میرا دل کردا ہے میں قرآن دی قرات زیادہ کراں میں قرآن پڑھ رہا ہوں بڑی گہرائی دے اندر جا کے بڑے پیار دے نال بڑیاں محبتاں دے نال میں قرآن پڑھ رہا ہوں تے جدوں کسے بچے دے رون دی آواز آ جاندی ہے تے اس ویلے میں نماز مختصر کر دینا وا لیکن جڑی دلیل میں لینا چاہنا اس حدیث پاک دے وچوں لوکو میرے نبی دا دل قرآن دی محبت والا ہے میرے نبی دا دل قرآن دے پیار والا ہے تائیں تے میرے محبوب پیغمبر فرماندے نے جدوں میں کو نماز پڑھانا تے میرا دل کردا میں زیادہ قرآن پڑھاں میں زیادہ قرآن دی تلاوت کراں میں زیادہ قرآن دی قرات کراں میں قربان جاواں سمندری دے رہن والے مننا پوے گا جویں میرے نبی دا ہاتھ سونا جویں میرے نبی دی اکھ سونی جویں میرے نبی دا سینہ سونا مننا پوے گا میرے نبی دا دل سونا اللہ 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 میں قربان جاواں کلمہ آقا دا پئی دنیا پڑھ دیے دل میرے آقا دا امت دا درد دیے کلمہ آقا دا پئی دنیا پڑھ دیے دل میرے آقا دا امت دا درد دیے سنیا جے بڑا سونا جملہ آ گیا دل ٹھر جائے گا سارا جگ جان دائے آقا دا شان سنا سارا جگ جان دائے آقا دا شان سنا آپ دے دل یوتے آیا رب دا قرآن سنا سارا جگ جان دائے آقا دا شان سنا سارا جگ جان دائے آقا دا شان سنا آپ دے دل یوتے آیا رب دا قرآن سنا تائیں تا سب خلقت تائیں تا سب خلقت آقا یوتے مر دیے دل میرے آقا دا امت دا درد دیے اللہ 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 سنیا جے سمندری دے رہن والے ہو میرے نبی دا دل سونا کیونکہ میرے نبی دا دل قرآن والا ہے میرے نبی دے دل اندر قرآن دیاں محبتاں نے سمندری دے رہن والے اج تمہیں قرآن نال پیار کر لے اج تمہیں قرآن نال محبتاں کر لے اج تمہیں قرآن نال پیار پا لے اپنے گھر دے وچوں ایک نہ ایک بچہ حافظ قرآن ضرور بنا لے اپنے خاندان دے وچوں ایک نہ ایک بچہ قرآن دا حافظ ضرور بنا لے کل کے احمد دا دن ہوئے گا تیری شفاعت دا تیری سفارش دا تیری نجات دا سبب بن جائے گا میں قربان جاواں لوگو میرے نبی دا دل سونا کیونکہ میرے نبی دا دل قرآن نال پیار کر دائے میرے نبی دا دل قرآن نال محبتاں کر دائے میرے نبی دا دل تاں بھی سونا ہے کہ میرے نبی دے دل اندر امت دا احساس بڑھائے میرے نبی دے دل اندر امت دی خیر خواہی بڑی ہے میرے نبی دے دل اندر امت دی ہمدردی بڑی کتھے لکھی ہے رب دا قرآن سچا قومیاں رب دا قرآن سچا فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم
سارے آکھو سبحان اللہ. اور جڑے جڑے میرے نبی نو رحیم و کریم من دیو سجاد چوکے اچھی آکھو سبحان اللہ. کوئی انجنا آکھے بھی بجلی چلی گئی تے تسی ٹھنڈے پہ گئے ہو. ذرا پیار نال محبت نال دونوں ہاتھ چوک کے کہہ دیو سبحان اللہ. اللہ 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 میں قربان جاواں میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی شان بھی سن دے جاؤ. تے میرے نبی پاک دی جڑی صفت ہے نا کہ میرے نبی دا دل سونا، میرے نبی دا دل پیارا، یہ موضوع میرے کو سنو انشاءاللہ. میں بڑے مختصر وقت اندر نا انشاءاللہ تانوں موضوع مکمل کر دینا ہے. یہ تانوں میں موضوع سنا دینا ہے. میرے نبی دا دل سونا میں قربان جاواں. ہویا پڑھ لا کتاب تو سنت دے، رب ڈگری دے سی جنت دے. ہویا پڑھ لا کتاب تو سنت دے، رب ڈگری دے سی جنت دے. پڑھ لا الحمدللہ کلام یہ بھی میں لکھیا ہے تھوڑی دعا نال، اللہ دے فضل و کرم ماں باپ دی دعاواں نال. تے الحمدللہ بڑے بڑے خطیباں نے پڑھیا، میں تے علماء دے پیراں دی خاک بھی نہیں ہاں. جناب دعا کرو اللہ پاک علماء دیاں جو خدمتاں نے ساڈیاں، جو اسی علماء دیاں خدمتاں کرنے، اللہ قبول فرما لے. ہویا پڑھ لا کتاب تو سنت دے، رب ڈگری دے سی جنت دے. اوے میرا پیر امام دا، میرا پیر امام دا، اونوں خاص خیال غلام دا. ہوئے میرا پیر امام دا، انہوں خاص خیال غلام دا، انہوں خاص خیال غلام دا. دو جگ وچ دھم او دی رحمت دے، رب ڈگری دے سی جنت دے. ہوئے آپ ماشاءاللہ جی ماشاءاللہ، نعرہ تے مار لو کھول کے. ہاں جی یا پڑھ لا کتاب تو سنت دے، رب ڈگری دے سی جنت دے. پڑھ لا کتاب تو سنت دے، رب ڈگری دے سی جنت دے. میرا پیر امام دا، انہوں خاص خیال غلام دا. میرا پیر امام دا، انہوں خاص خیال غلام دا، انہوں خاص خیال غلام دا. دو جگ وچ دھم او دی رحمت دے، دو جگ وچ دھم او دی رحمت دے، رب ڈگری دے سی جنت دے. پڑھ لا کتاب تو سنت دے، رب ڈگری دے سی جنت دے. سمندری دے رہنا لے آؤ میرے نبی دا دل سونا، کیونکہ میرے نبی دے دل اندر امت دا احساس بڑا ہے. میرے نبی دے دل اندر امت دا جناب والا درد بڑا ہے. میرے نبی دے دل اندر امت دی خیر خائی بڑی ہے. توجہ کرے اجے، توجہ کرے اجے، میں قربان جاواں. ایک مرتبہ تہجد دا ویلا ہے تے میرے محبوب پیغمبر تہجد پڑھدے پے نہیں. تے ادھر میری تیری ماں سیدہ طیبہ طاہرہ صدیقہ عابدہ زاہدہ، میری تیری ماں امی عائشہ، امی عائشہ، امی عائشہ، میری تیری ماں عائشہ صدیقہ بنت صدیق امی عائشہ سلام اللہ تعالیٰ علیہا میرے نبی دے کول آ گئیاں. سنیا جے، سنیا جے، میرے نبی دا دل کتنا ہمدرد امت دا کتنا خیر خواہ. میرے محبوب پیغمبر دے کول، میرے محبوب پیغمبر دی پیاری بیوی سیدہ طیبہ طاہرہ میری تیری ماں عائشہ تشریف لے کے آ گئیاں. تے میرے محبوب پیغمبر فرمان دے نے نہیں عائشہ اللہ تیرے تے رحمتاں کرے، نہیں عائشہ اللہ تینوں معاف کر دے وے، نہیں عائشہ اللہ تیرے تے رحم کر دے وے، نہیں عائشہ اللہ تیرے نال راضی ہو جاوے. تے میں قربان جاواں میرے محبوب پیغمبر پوچھ دے نے میری عائشہ تینوں میریاں دعاواں کیسیاں لگیاں نے؟ تے میری تیری ماں عرضاں کر دیاں نے سونےو اے دعا تے مینوں بڑی پسند ہے، اے دعا تے مینوں بڑی سونی لگی ہے، اے دعا تے مینوں بڑی پیاری لگی ہے. تے میں قربان جاواں میرے محبوب پیغمبر نے جڑا جملہ بولیا وہ میرے موضوع دی دلیل پیا بندا کہ میرے نبی دا دل امت دا بڑا خیر خواہ ہے. میرے نبی دے دل اندر امت دا بڑا پیار ہے. میرے نبی پاک دا دل امت دا بڑا ہمدرد ہے. میرے محبوب پیغمبر فرماندے نے خدا دی قسم اٹھا کے کہنا نہیں عائشہ جڑیاں دعاواں اج میں تینوں دتیاں نے اے دعاواں میں محمد ہر نماز اندر پڑھی امت واسطے منگیا کردا واں.
میں قربان جاواں میرے محبوب پیغمبر دا دل جڑا نا دل تاں وی سونا ہے کہ امت دا بڑا خیر کھاوے فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین کتے فرمایا میرے تیرے محبوب پیغمبر دے سینے پاک تے نازل ہون والا رب دا قرآن سچا قومیاں رب دا قرآن سچا فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے محبوب پیغمبر دا دل امت دا بڑا خیر خائے میرے نبی دا دل امت دا بڑا ہمدرد ہے میں قربان جاواں سنیا جائی اور سمندری دے رہنا لے آؤ آج میں تینوں نبی دی شان دا ایک پہلو سنا رہے آؤ میرے نبی دا دل بڑا سونا ہے اور سمندری دے رہنا لے ایک جملہ دینا چاہنا وا پہلے بندے تو لے کے آخری بندے تک میں ویکھاں گا بھلا کیڑا بندہ چپ رہندا ہے ایڈا سونا جملہ میں تینوں دین لگا وا اور سمندری دے رہنا لے لوکی کہندے نے تواڈے پیر دی شان کی ہے تواڈے پیر دا تعارف کیے تواڈے پیر دی عظمت کیے میں کہنا وا میرے پیر دا دل ایڈا سونا میں تے میرا پیر آپ کنا سونا ہوئے گا سارے کہہ جو سبحان اللہ میں قربان جاواں میرے نبی دا دل سونا امت دا خیر خواہ بن کے آئے سنیا جائی حضرت جریر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ میں نبی پاک دی بہت کرنے واسطے نبی پاک دی خدمت اندر چلا گیا تے میرے محبوب پیغمبر فرمان دینے ہیں میرے جریر میں تیری بہت تاں لواں گا ایک شرط ہے عرض کر دینے سونیوں کیڑی شرط ہے آپ نے فرمایا جریر وعدہ کر کہ ہر میرے امتی دی خیر خواہی دل اندر پیدا کر لویں گا ہر بندے دی خیر خواہی سوچیں گا ہر بندے دا بھلا کریں گا ہر بندے دا بھلا سوچیں گا ہر بندے دے چنگا سوچیں گا میں قربان جاواں اس سمندری دے رہنا لیا آج تمہیں اپنے دل نو سونا بنا لے اپنے دل دے اندر کسے واسطے نفرت نہ رکھیاں کر اپنے دل اندر کسے واسطے دشمنی نہ رکھی کر اپنے دل اندر کسے واسطے چغلی تے غیبت دے جذبے نہ رکھے کر اپنے دل اندر کسے دے قتل دے پروگرام نہ بنائے کر اپنے دل اندر کسے دی مخالفت دے جذبے نہ رکھے کر اپنے دل اندر جذبے رکھے کر یا قرآن والے یا محمد دی شان والے یا قرآن والے یا محمد دی شان والے صلی اللہ علیہ وآلہ وسلم میں نعت لکھی ہے آپ سرکار ہوتے کیونکہ ربیع الاول دا مہینہ ہے تے میں نعت لکھی ہے میرا دل کردا وہ تانوں سناواں اس تو بعد انشاءاللہ میں اپنی بات نو اگے چلاواں گا اللہ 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 میرے آقا دا دنیا تے آنا میرے آقا دا دنیا تے آنا ہوئے کنا احسان رب دا ہے سونا میرے نبی دا آنا رب دا سونا احسان ہے کہ نہیں جڑا جڑا مندہ ہاتھ چوکے کہے سبحان اللہ میں ویکھنا چاہنا کنو کنو میرے نبی نال سچا پیار ہے ذرا پیار محبت نال پورے سینے دا زور غیرت نال کہہ دیو سبحان اللہ ہاں میرے ہون سنابے والا توجہ نال بول دے رہا جے میرے نال ہاں میرے یہاں کا دا دنیا تے آنا وے کنا احسان رب دا ہے سونا وے کنا احسان رب دا ہے سونا آمینہ دے گھاری آیا آج جیڑا لالے آمینہ دے گھاری آیا آج جیڑا لالے رب نے بنان والی کیتی چا کمال رب نے بنان والی کیتی چا کمال رب دوجا نہیں جدا بنانا اوے کنا احسان رب دا ہے سونا میرے آقا دا دنیا تے آنا کنا احسان رب دا ہے سونا اونج تے رسول بڑے دنیا تے آئے نے اونج تے رسول بڑے دنیا تے آئے نے سونے سونے رتبے سارے آنے پائے نے اونج تے رسول بڑے دنیا تے آئے نے سونے سونے رتبے سارے آنے پائے نے پر چانے بنے نہیں کسے دا
کھڈاونا پر چن بنیا نہیں کسے دا کھڈاونا ہوئے کنا احسان رب دا ہے سونا اللہ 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 توجہ کریا جے سمندری دے رہنا لیا آج میں تینوں اپنے نبی دی شان دا ایک پہلو سنا رہا میرے نبی دا دل بڑا سونا لوگو میرے نبی دا دل قرآن دے پیار والا میرے نبی دا دل امت دے پیار والا امت دی خیر خائی والا سنیا جے میں قربان جاواں میرے نبی دا دل جڑا ہے نماز دی محبت والا بھی ہے میں قربان جاواں میرے محبوب پیغمبر فرماندے نے میرا دل کردا ہے کدی کدی میں اپنے مسلح کسی اور نو کھڑا کر دے وہاں میرا دل کردہ کدی کدی میں اپنے مسلح تے کسی اور نو کھڑا کر دے وہاں تے جڑے لوگ نماز پڑھن واسطے مسجد دے اندر نہیں آ رہے گھراں دے اندر بیٹھے رہے میں انہاں دے گھراں نو اگ لا دے وہاں اتھوں پتہ کی چلے اس سمندری دے رہن والے میرے نبی دا دل نماز دے پیار والا ہے میرے نبی دا دل نماز دی محبت والا ہے آ جا تے تم ہی نبی دا سچا دیوانہ بننا چاہنا ہے پھر نماز نہ چھڑیا کر نماز پڑھیا کر نماز دی پابندی کریا کر دعا کرو اللہ سانو سارے نو پکا تے سچا نمازی بنا دے وے میرے نبی دا دل سونا میرے نبی دا دل قرآن دے پیار والا میرے نبی دا دل امت دی خیر خائی والا میرے نبی دا دل نماز دے پیار والا میں قربان جاواں سنیا جے کہنا دے رہنا لیو میرے نبی دا دل شہادت دے جذبے والا او حدیث تسی سنی ہوئے گی علماء کرام کولو میرے آقا فرماندے نے کہنا دے رہنا لیو لوادت تو میرا دل کردا ہے میرا دل کردا ہے میرا دل کردا ہے میرا دل کردا ہے ہائے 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 میرا دل کردا ہے آقا فرماندے نے میرا دل کردا ہے کہ میں رب دے راہ وچ لڑدیاں شہید ہو جاواں میں جہاد کردیاں شہید ہو جاواں راہ رب دا ہووے تے ہاتھ میرے ہون رب دے راہ تے قربان ہو جاون راہ رب دا ہووے تے سر میرا ہووے رب دے راہ تے قربان ہو جاوے راہ رب دا ہووے تے زلفاں میریاں کھون رب دے راہ تے قربان ہو جاون میں قربان جاواں میرے محبوب پیغمبر فرماندے نے او کائنات دے رہن والے میرا دل کردا ہے میں رب دے راہ تے لڑدا شہید ہو جاواں پھر مینوں پھر زندہ کیتا جاوے میں پھر رب دے راہ تے لڑدا شہید ہو جاواں مینوں پھر زندہ کیتا جاوے میں پھر رب دے راہ تے لڑدا شہید ہو جاواں میں قربان جاواں پتہ کی چلیا سمندری دے رہن والے میرے نبی دا دل شہادت دے جذبے والا سبحان اللہ اوے اگر تو پکا مومن ہے نا اگر تو پکا مسلمان ہے تے دل اندر یہ جذبہ ضرور پیدا کر کہ رب نے موقع دیتا تے ضرور کافراں دے خلاف میں جہاد کراں گا ہندوؤں دے خلاف میں جہاد کراں گا اسرائیلیاں دے خلاف میں جہاد کراں گا امریکہ دے خلاف میں جہاد کراں گا کائنات دا ہر او غلیظ جڑا میرے نبی دا گستاخ ہے دل اندر جذبہ پیدا کر لے رب مینوں طاقت دے وے میں نبی دے گستاخ دا سر تن تو جدا کر کے رکھ دیاں یہ جذبہ ہونا چاہیے نہیں کہ شہادت دا جی میرے نبی دا دل کتنا سونا ہے بس آخری 2-4 منٹ میرا ٹائم پورا ہونے والا ہے اللہ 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 میں قربان جاواں میرے نبی دا دل بڑا ہی سونا ہے میں قربان جاواں میرے نبی دا دل نرمیاں والا ہے کتھے لکھیا ہے اب قرآن سنو قرآن سن کے لہلا جاؤ لوگوں قرآن سنیا کرو لوگوں قرآن نال پیار کریا کرو لوگوں قرآن نال محبت کریا کرو میں قربان جاواں سنیا جے قرآن فرمایا فَبِمَنْ رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَكُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لا فزو من قولک میں قربان جاواں کہنا دے رہن والے اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر دا دل تاویں سونا ہے کہ میرے نبی دے دل اندر بڑی نرمی ہے میرے آقا فرماندے نے سخت دل والا بندہ جنت نہیں جا سکے گا اس واسطے سمندری دے رہن والے آج اپنے دل نو نرم کر لے میں قربان جاواں میرے محبوب پیغمبر دا دل بڑا سونا ہے لوگو میرے نبی دے دل اندر بڑے جنابے والا بڑے بڑے رب نے جنابے والا بڑیاں صفتاں رکھیاں نے میرے نبی دے دل اندر ایک صفت میرے نبی دے دل دی یہ بھی ہے کہ میرے نبی دا دل بڑے صبر والا ہے بڑے حوصلے والا ہے دکھ آ جاوے تے میرے نبی کدی رب دا شکوا نہیں کردا اگر کوئی پریشانی آ جاوے تے میرا نبی رب دا شکوا نہیں کردا میں قربان جاواں لوگو میرے محبوب پیغمبر نو رب نے چوتھا بیٹا عطا کیتا یا تیسرا بیٹا عطا کیتا آخری بیٹا میرے نبی پاک دا تے میرے نبی پاک نے بڑے چاواں دے نال نام ابراہیم رکھیا میں قربان
قربان جاواں میرے محبوب پیغمبر دا بیٹا اج ہور کل ہور ٹرن پھرن لگ گیا میرے نبی دی انگلی پکڑ کے ویڑے اندر ٹرن لگ گیا اور تسی جان دے ہو نا رب نے باپ دے دل اندر بیٹے دیاں کنیاں محبتاں پیدا کیتیاں نے جڑا سیلاب آیا ہے سیلاب دے اندر ایک میں واقعہ پڑھیا ہے ایک باپ اپنے پتر نو بچان دی خاطر انج کر کے لہراں دے جناب والا نظر ہو گیا سیلاب دے اندر آپ جان دی بازی ہار گیا لوگوں باپ دا بس چلے تے پتر دے سارے دکھ اپنے سر تے لے لوے باپ دا بس چلے تے پتر دے ساریاں پریشانیاں اپنے سر تے لے لوے پتر نو تتی واہ بھی نہ لگن دے وے اے ماں بھی بڑی رحم دل ہے پتر واسطے تے باپ بھی بڑا رحم دل ہوندا جے پتر واسطے تو نہیں جاندا تیرے باپ نے تیرے واسطے کنیاں محنتاں کیتیاں مشقتاں کیتیاں تو ستا گھننا ہے تے تیرا باپ تہاڑیاں کر رہا ہوندا ہے تو ستا گھننا ہے تے تیرا باپ مزدوریاں کر رہا ہوندا ہے میں قربان جاواں سمندری تیرے نال آؤ میرے نبی پاک نو ساری امت نال نہ پیار ہے تے اپنے پتر نال کنا پیار کردے ہون گے میرے محبوب پیغمبر باروں تبلیغ کر کے گھر آوندے نے اپنے پتر ابراہیم نو ویکھدے نے تے میرے نبی دیاں تھکاوٹاں لتھ جاندیاں نے میرے نبی پاک دیاں ساریاں پریشانیاں مک جاندیاں نے میرے نبی پاک دے دل دے دکھڑے مک جاندے نے میں دسنا چاہنا میرے نبی دا دل صبر والا ہے میں قربان جاواں میرے نبی چاہندے نے میرا پتر ابراہیم بڑا ہوئے گا میرے نال مل کے چلے گا دین دیاں تبلیغاں کرے گا پر ہوندا جو وے جو رب نو منظور ہوندا ہے رب نو کچھ ہور ہی منظور ہے میرے محبوب پیغمبر دے سامنے اکھیاں دے سامنے ویکھدیاں میرے نبی دا بیٹا ابراہیم بیمار رہنا شروع ہو گیا بیمار ہونا شروع ہو گیا توجہ کریا جے اس سمندری دے رہن والے جڑے بیمار ہوندے نے انہاں دا مذاق نہ اڑایا کر جڑے دکھی ہوندے نے انہاں دا مذاق نہ اڑایا کر جڑے پریشان ہوندے نے انہاں نو تنگ نہ کریا کر تو نہیں جاندا انہاں دکھیاں دے دن کیویں گزردے نے تو نہیں جاندا انہاں دکھیاں دیاں راتاں کیویں گزردیاں نے تو نہیں جاندا انہاں دکھیاں دے دن کیویں گزردے نے تو نہیں جاندا رب کولوں ڈریا کر تے اج تیرا ہمسایا دکھی ہے تے او دکھ تیرے تے بھی آ سکدا ہے جے اج تیرا ویر دکھی ہے او دکھ تیرے تے بھی آ سکدا ہے میں صدقے جاواں میرے نبی پاک نے اپنے بیٹے ابراہیم نو اپنے ہتھاں تے چکیا ہویا ہے تے ویکھدیاں میرے نبی دے بیٹے ابراہیم دے سا مسافر ہو گئے ایتھے میں جناب والا ترانہ لکھیا ہے باپ تے پتر دی محبت تے ترانہ وی سن لو اوے باپ تے پتر دا رشتہ وکھرا ہوندا اے وچھڑ جاوے جد پتر تے بابا روندا اے اوے باپ تے پتر دا رشتہ وکھرا ہوندا اے وچھڑ جاوے جد پتر تے رونا پیندا اے ماشاءاللہ ساڈی جماعت دے عظیم خطیب پاکستان خطیب اعظم سمندری حضرت مولانا انعام الرحمان محمدی صاحب تشریف لے آئے نے اللہ پاک انہاں دا آنا قبول و منظور فرمایا بس اے آئے نے تے میں دو جڑے شعر نے بیان کر کے تے اپنی بات نو ختم کرنا ماشاءاللہ ماشاءاللہ اگے ذرا آجو سارے ماشاءاللہ جڑے باہر بیٹھے ہو نا اگے آجو تے اب بچو تسی بیٹھ جو نیچے بیٹھ جو ماشاءاللہ ہاں جی میں جناب والا دسنا چاہنا اے باپ تے پتر دا رشتہ وکھرا ہوندا اے وچھڑ جاوے جد پتر تے رونا پیندا اے اے باپ تے پتر دا رشتہ وکھرا ہوندا اے وچھڑ جاوے جد پتر تے رونا پیندا اے اوے پتر نو ویکھ کے ماں دا سینہ ٹھردا اے اوے پتر نو ویکھ کے ماں دا سینہ ٹھردا اے راتی اٹھی باپ دعاواں کردا اے اوے پتر نو ویکھ کے ماں دا سینہ ٹھردا اے راتی اٹھی باپ دعاواں کردا اے ماں پیوے دیاں ستے خیراں منگدا اے اوے ماں پیوے دیاں ستے خیراں منگدا اے وچھڑ جاوے جد پتر تے بابا روندا اے اوے باپ تے پتر دا رشتہ وکھرا ہوندا اے وچھڑ
وچھڑ جاوے جد پتر تے رونا پیندا اے اوے پتر تا ہوندا ساری جگ تو پیارا اے ماں پیو دے لئی ہوندا ڈھیر سہارا اے باپ دے لاگے جد بیندا اے منظر پھبدا اے وچھڑ جاوے جد پتر تے رونا پیندا اے او سمندری درے نالیا کڈا سونا منظر لگدا ہوئے گا جدو ابراہیم میرے نبی دے نال ٹردا ہوئے گا او کڈا سونا منظر لگدا ہوئے گا جدو ابراہیم میرے نبی دی انگلی پکڑ کے میرے نبی دا بیٹا بیڑے اندر ٹردا ہوئے گا مدینے دیاں گلیاں اندر ٹردا ہوئے گا میں قربان جاواں رب نو منظوری انج میرے نبی پاک دے ہتھاں دے اندر پتر ابراہیم نے سادے دیتے نے تے میرے نبی دا دل صبر والا سبحان اللہ میرے نبی نے کی فرمایا میرے نبی فرمان دینے کہیں نہ درے نالے ہو دل تے چوٹ بڑی لگی ہے دل تے زخم بڑھایا جائے آج میرا آخری پتر بھی رب نے اپنے کول بلا لیا لیکن لوگو میں اپنے منہ وچوں ہوئی گل کراں گا آج دے نال رب راضی ہوئے گا میں ایسی گل کوئی نہیں کراں گا جس گل وچوں بے صبری دی بو آوے میں ایسی گل کوئی نہیں کراں گا جدے نال میرا رب ناراض ہو جاوے اور سمندری دے رہنا لیا میرے نبی دا دل صبر والا اپنا دل صبر والا بنا لے میں قربان جاواں لوگوں مننا پوے گا جویں میرے نبی دے ہاتھ سونے نے آخری جملے جویں میرے نبی دے ہاتھ سونے نے اوے میرے نبی دا دل سونا ہے جویں میرے نبی دی اکھ سونی اوے میرے نبی دا دل سونا جویں میرے نبی دا سینہ سونا اوے میرے نبی دا دل سونا میں قربان جاواں میرے نبی دا دل ایڈا سونا ہے کہ قرآن اتارن واسطے رب نے میرے نبی دے دل دا انتخاب کر چھڑیا ہے اللہ کے دعا کہ اللہ سنو ساریاں نو صحیح معنیاں دے اندر قرآن و سنت عمل کرنے دی توفیق عطا فرمائے اپنی سیرت عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ماشاءاللہ یہ تھے مولانا ظہیر احمد ظہیر صاحب جو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی سیرت بیان فرما رہے تھے اہلا و سہلا مرحبا ہمارے آج کے بزم کے معزز مہمان عظیم سکالر حضرت مولانا پروفیسر حافظ عبدالرزاق ساجد صاحب تشریف لا چکے